أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يوفون بالنذر ويخافون يوما كان شره مستطيرا ويطعمون الطعام على حبه مسكينا ويتيما وأسيرا إنما نطعمكم لوجه الله لا نريد منكم جزاء ولا شكورا. سامعین محترم، اللہ وحدہ لا شریک دی حمد و ثنا تو بعد لا تعداد بے شمار درود و سلام امام الانبیاء حبیب کبریاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ واصحابہ واہل بیتہ وسلم دی ذات گرامی تے. حضرات، آج دے خطبہ جمعہ دے اندر نبی علیہ السلام دے اہل بیت وچوں جس شخصیت دا تذکرہ تواڈے سامنے کرنا چاہنا وہ ہے میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی بیٹیاں وچوں سب تو چھوٹی بیٹی سیدہ فاطمہ الزہراء رضی اللہ تعالی عنہا دا تذکرہ آج دے خطبہ تواڈے سامنے پیش کرانگا انشاءاللہ. گزشتہ خطبے تساں سیدنا علی المرتضیٰ رضی اللہ عنہ دی عظمت اور شان سماعت فرمائی. آج اونا دی زوجہ مطہرہ دا بیان انشاءاللہ ہوئے گا. سیدہ فاطمہ الزہراء رضی اللہ تعالی عنہا میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی حقیقی اولاد نے. نبی علیہ السلام نو اللہ نے حضرت خدیجہ الکبریٰ رضی اللہ عنہا دے بطن چوں 4 بیٹیاں اور 2 بیٹے عطا فرمائے. 4 بیٹیاں جڑیاں رب نے عطا کیتیاں نبی علیہ السلام نو حضرت خدیجہ دے بطن چوں. سب تو بڑی حضرت زینب، اس تو بعد حضرت رقیہ، اس تو بعد حضرت ام کلثوم، اور سب تو چھوٹی بیٹی سیدہ فاطمہ الزہراء رضی اللہ تعالی عنہن اجمعین. اللہ اپنے نبی دیاں 4 بیٹیاں جتھے بھی لیٹیاں نے اللہ کروڑا رحمت دی برکھا نازل فرما. 2 بیٹے اللہ نے حضرت خدیجہ چون نبی پاک نو عطا فرمائے.
دوویں بچپنے چی اللہ نے واپس لے لے، اور تیسرا بیٹا حضرت ماریہ قبطیہ رضی اللہ عنہا دے بطن چوں اللہ نے عطا فرمایا، وہ بھی اللہ نے واپس لے لیا۔ چارے بیٹیاں جوان ہوئیاں، شادیاں ہوئیاں، اور انہاں دیاں اولاداں بھی ہوئیاں۔ انہاں وچوں آج جدا تذکرہ کرنا انشاءاللہ سیدہ فاطمہ الزہرا رضی اللہ عنہا دا۔ اماں جی فاطمہ الزہرا میرے پاک پیغمبر علیہ السلام دے گھر دے اندر جدوں پیدا ہوئیاں دنیا تے تشریف لے آئیاں تے میرے پیغمبر اسلام دا اعلان کر چکے سن، اور گھر دے اندر اسلام دا پرچار سی، اسلام دا ماحول سی۔ اس عالم دے اندر حضرت فاطمہ الزہرا رضی اللہ عنہا دنیا تے آئیاں کہ جدوں ہوش سنبھالیا تے گھر وچ دین اسلام نو پایا، جدے نتیجے دے اندر اے شروع تو ہی مسلمان سن، اسلام دا مذہب سی انہاں دا، پدیشی مسلمان سن۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام دا ابتدائی دور نبوت ہے، اور کافر میرے پیغمبر علیہ السلام نو ہر طرح دی ایذا پہنچا رہے نے، جسمانی ایذا بھی دیندے نے اور ذہنی ٹارچر بھی کر دینے، حتیٰ کہ آپ علیہ السلام دے گھر دے اندر پک دی ہانڈی دے وچ ہمسائے دیوار تے چڑھ کے تے گندگی ہانڈی دے وچ سٹ دیندے، اور میرے پیغمبر فرماندے ہو پڑوسیو کیا پڑوسیاں دے یہی حقوق نے جو تسی کر رہے ہو؟ اس عالم وچ اماں جی فاطمہ نے اکھ کھولی کہ میرے پیغمبر علیہ السلام دے دروازے تے کنڈے کھلارے جاندے نے کہ جدوں آپ گھروں باہر نکلن گے تے آپ دے پیر زخمی ہو جان گے۔ اس عالم وچ اماں جی فاطمہ نے ہوش سنبھالیا کہ جدوں میرے پیغمبر علیہ السلام دے الٹے نام سدے جاندے، معاذ اللہ آپ نو محمد دی بجائے مزمم کیا جاندہ، العیاذ باللہ آپ نو گالیاں کٹیاں جاندیاں، پتھر مارے جاندے، اور جدوں میرے پیغمبر علیہ السلام زخمی ہو کے گھر تشریف لے آندے تے حضرت فاطمہ الزہرا رضی اللہ عنہا بھی اپنی والدہ اماں جی خدیجہ دے نال مل کے اپنے باپ دے زخم صاف کر دیاں، اکھاں وچ آنسو ہوندے اور اپنے باپ دے زخم صاف کر رہیاں ہوندیاں۔ یہ سارا تذکرہ کرن دا مقصد یہ ہے کہ اماں جی فاطمہ رضی اللہ عنہا نے یہ سارا ماحول اپنے گھر دے اندر بچپن وچ ویکھے ہے اور تکلیفاں برداشت کیتیاں نے، لوگاں دی تان و تشنیع سنیے، لوگاں دے ظلم و ستم سہے نے، برداشت کیتے نے، پر اسلام تو برگشتہ ہون دا کدی تصور بھی اماں جی فاطمہ دے دل وچ آیا نہیں آیا۔ ایک دلیل ہے سیدہ فاطمہ دی استقامت دی رضی اللہ تعالی عنہا۔ تکلیفاں، مصیبتاں، پریشانیاں، دکھ، درد، ہر دن آن والا نمی تو نمی مصیبت لے کے آ رہے ہیں، پر اماں جی فاطمہ دا دل اسلام تو برگشتہ نہیں ہویا، تکلیفاں برداشت کر کر کے بھی اسلام دے خلاف اپنے دل وچ کوئی غلط بات نہیں آن دیتی،
بلکہ ہر دن نمی تو نمی مصیبت ہوندی جیڑی انہاں دے اسلام اور ایمان دی مزید پختگی دا سبب تے ذریعہ بندی چلی جاندی۔ حضرات اے اماں دی فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا جنہ دی عظمت، جنہ دا مقام، جنہ دا مرتبہ، جنہ دی شان ہے کہ میرے پیغمبر علیہ السلام نے اللہ کو دعا کر کے اپنی اس بیٹی فاطمہ الزہرا نو، انہاں دے خامند علی المرتضیٰ نو اور انہاں دے بیٹے حسن و حسین نو اپنی چادر تھلے لے کے میرے رب کو دعا فرمائی۔ میں پچھلے جمعے میں یہ تذکرہ کر چکیا سیدنا علی المرتضیٰ دے سلسلے دے اندر کہ میرے پیغمبر علیہ السلام نے اماں جی ام سلمہ دے کر دے اندر انہاں ساریاں نو بلایا، اماں جی فاطمہ نو بلایا، حضرت علی نو بلایا، حضرت حسن و حسین نو بلایا، چادر تھلے دے کے نا تے میرے پیغمبر اللہ کو دعا فرماندے نے، اللہم ہاؤلائی اہل بیتی، عرشاں والیا اے بھی میرے اہل بیت نے، اللہ میریاں بیویاں تے اہل بیت ہے ہی نے، اللہ میریاں گھر والیاں تے اہل بیت ہے ہی نے، عرشاں والیا ایناں نو بھی میرے اہل بیت وچ شامل فرما دے تے جیڑیاں شامنا، جیڑیاں عظمتاں، جیڑیاں طہارتاں تے پاکیزگیاں تو اہل بیت نو عطا فرمائیاں نے، اللہ انہاں نو بھی اہل بیت وچ شامل کر کے او طہارتاں تے پاکیزگیاں عطا فرما دے۔ پتہ جے نا میں آیتاں تانوں پڑھ کے سنا چکے ہاں کہ اہل بیت دی عظمت اور شان میرے رب نے قرآن وچ کی بیان فرمائی ہے، فرمایا اے میرے نبی دے اہل بیت، اللہ کی آرڈر ہے، انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ اے میرے نبی دے اہل بیت، میں تواڈے تو ہر قسم دی گندگی نو دور کر دینا چاہنا، ہر قسم دی غلاظت نو دور کر دینا چاہنا، میں تواڈے کردار نو پاک کر دینا چاہنا، میں تواڈے اخلاق نو پاک کر دینا چاہنا، میں تواڈے جسم نو پاک کر دینا چاہنا، میں تواڈے اوصاف نو پاک کر دینا چاہنا، میں تواڈے نظریات نو پاک کر دینا چاہنا، میں تواڈے افکار نو پاک کر دینا چاہنا، میں توانو اندروں باروں پاک تے صاف کر دینا چاہنا۔ میرے رب نے اپنے پیغمبر دیاں بیویاں نو پاک تے صاف کر دیتا، ہر قسم دیاں غلاظتاں تے نجاستاں تو ہر لحاظ نال میرے رب نے اپنے نبی دیاں بیویاں نو پاک تے صاف کر دیتا۔ جدوں اے اللہ نے عظمتاں عطا فرمائیاں تے میرے پیغمبر رب کو دعا کر دینے، اللہم ہاؤلائی اہل بیتی، عرشاں والیا اے جڑی میری بیٹی فاطمہ ہے، میرا دماد علی ہے، اللہ میرے نواسے حسن و حسین ہے، اللہ انہاں نو بھی او ہوئی طہارتاں عطا فرما، او ہوئی پاکیزگیاں عطا فرما، اللہ اوہی عظمتاں عطا فرما، اللہ اوہی شاناں عطا فرما۔ میرے رب نے اپنے پیغمبر دیاں دعاواں قبول فرما لیاں تے پھر میں کہاں گا کہ اماں دی فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا انہاں وچوں نے جنہاں نو رب نے پاک تے صاف کر دیتا ہے، حضرت علی المرتضیٰ انہاں وچوں نے جنہاں نو رب نے پاک تے صاف کر دیتا ہے، حضرت حسن و حسین انہاں وچوں نے جنہاں نو رب نے پاک تے صاف کر دیتا ہے۔ اور اے اہل بیت نے جنہاں نو میرے نبی نے دعا کر کے اللہ کو اہل بیت بنوایا ہے، اور میرے پیغمبر انہاں دے حوالے نال بیان کی کر رہے ہیں، حدیث میرے پاک پیغمبر جناب محمد
صلی اللہ علیہ وسلم دی سماعت فرما لو۔ صحیح مسلم دی روایت ہے، اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے نا فرمایا، آپ فرماندے نے او میرے صحابہ ترکت فیکم امرین، میں تواڈے اندر دو چیزاں چھڑ کے جا رہے ہاں، میں توانو دو چیزاں دے کے جا رہے ہاں۔ اللہ دے نبی جی کیڑیاں دو چیزاں دے کے جا رہے ہو؟ فرمایا ایک چیز کتاب اللہ، ایک میں توانو اللہ دی کتاب دے کے جا رہے ہاں، ایک میں توانو رب دا قرآن دے کے جا رہے ہاں۔ اللہ دے قرآن دے نال چمٹے رہے آجے، رب دے قرآن نو مضبوطی نال تھامے رکھے آجے، اللہ دے قرآن دے مطابق اپنی زندگی بسر کرے آجے، رب دے قرآن نو سینے نال لگائی رکھے آجے، اللہ دے قرآن تے عمل پیرا ہویا جے، انو پسے پشت نہ ڈالے آجے، اے دیاں مخالفتہ نہ کرے آجے، اے دے الٹ نہ چلے آجے۔ سونیا دوسری کیڑی شے تسی دے کے جا رہے ہو؟ فرمایا وَأَهْلُ بَيْتِي، اور دنیا جہان دے لوگو میں تواڈے اندر اپنے اہل بیت چھڑ کے جا رہے ہاں، اپنا گھرانہ چھڑ کے جا رہے ہاں، اپنیاں بیویاں چھڑ کے جا رہے ہاں، اپنی بیٹی چھڑ کے جا رہے ہاں، اپنا دماد چھڑ کے جا رہے ہاں، اپنے نواسے چھڑ کے جا رہے ہاں، میں تواڈے اندر اپنے اہل بیت چھڑ کے جا رہے ہاں۔ اور میرے پیغمبر علیہ السلام نے پھر کی فرمایا؟ فرمایا اذکرکم اللہ فی اہل بیتی، اذکرکم اللہ فی اہل بیتی، اذکرکم اللہ فی اہل بیتی، میں توانو اللہ کو ڈرانا میرے اہل بیت دے معاملے چ ڈر جایا جے، میں توانو اللہ کو ڈرانا میرے اہل بیت نال ظلم نہ کرے آجے، میں توانو اللہ کو ڈرانا میرے اہل بیت نال زیادتی نہ کرے آجے، میرے اہل بیت دے معاملے تے اندر اللہ کو ڈر جایا جے اور میرے اہل بیت نال محبت کرے آجے، انہاں نال پیار کرے آجے، انہاں دا خیال رکھے آجے۔ حضرات اے نے میرے نبی دے اہل بیت، میرے پیغمبر دیاں ساریاں بیویاں، میرے پیغمبر دے بیٹی، میرے نبی دے داماد، میرے نبی دے نواسے، میرے نبی دیاں نواسیاں، اے سارے اہل بیت نے، اور میرے پیغمبر انہاں دے حقوق دے حوالے نال فرماندے نے میں توانو اللہ کو ڈرانا، انہاں دے حوالے نال انہاں دا خیال رکھے آجے۔ حضرات اس حدیث دے آخر دے وے کہ شاگرد اپنے استاد صحابی رسول کو پوچھ دے، آندہ استاد محترم میں دسو کیا نبی پاک علیہ السلام دی اہل بیت آپ دیاں بیویاں نہیں؟ فرماندے نے ہاں کیوں نہیں، میرے نبی دیاں بیویاں میرے نبی دے اہل بیت نے، پر صرف بیویاں نہیں، آج سن اہل حدیث دا عقیدہ سن، آج اہل حدیث دا اہل بیت دے بارے اوہی عقیدہ جو میرے نبی دے صحابہ دا عقیدہ سی، آج اہل حدیث دا اوہی نظریہ جو میرے نبی دے صحابہ دا نظریہ سی۔ اسی انہاں نو اہل بیت مننے ہاں جنہاں نو صحابہ نے اہل بیت مننے ہیں۔ فرماندے نے ہاں ہاں میرے نبی دیاں بیویاں تے اہل بیت ہیں نہیں، پر او بھی اہل بیت نے من ہوری مسادہ کا جنہ دے اتے اللہ نے صدقے نو حرام کر دیتا ہے۔ آل جعفر بھی اہل بیت نے، آل عقیل بھی اہل بیت نے، جنہ تے میرے رب نے صدقہ حرام کیتا ہے وہ سارے ہی میرے نبی دے اہل بیت نے۔ اے صرف 4-5 افراد اہل بیت نہیں، جیڑا اے نظریہ پیش کیتا جاندہ ہے حدیث دے خلاف ہے، باطل نظریہ ہے، صرف اہل بیت نہیں، میرے نبی دیاں ساریاں بیویاں اہل بیت نے، میرے نبی دیاں ساریاں بیٹیاں اہل بیت نے، میرے نبی دے سارے داماد اہل بیت نے، میرے نبی دے سارے نواسے اہل بیت نے، میرے نبی دیاں ساریاں نواسیاں اہل بیت نے۔ صحابہ فرماندے نے آل عقیل اہل بیت نے، آل جعفر اہل بیت نے، آل علی اہل بیت نے، وینا ساریاں نو صحابہ نے اہل بیت منے ہیں، جنہ دے اتے رب نے صدقہ حرام کیتا ہے، جنہ نو صحابہ اہل بیت مندے نے انہاں نو اسی بھی اہل بیت مندے ہیں۔ اور ساڈا ایمان ہے سارے پاک نے، سارے
اچھی بولو سارے صرف 5 تن پاک نہیں بلکہ میرے نبی دے سارے اہل بیت پاک نے رب نے انہوں نے پاک کیتا ہے اللہ نے طہارتاں دتیاں نے وَيُطَهِّرُكُمْ تَطْهِيرًا انہاں وچوں تذکرہ میں کراں تے اماں جی فاطمہ الزہرا دا رضی اللہ تعالی عنہا کون اماں جی فاطمہ میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی سب تو چھوٹی بیٹی حضرت فاطمہ اور اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا بیان فرماندیاں نے اے فاطمہ دے متعلق اماں جی عائشہ بیان کر رہی نے پتہ لگا اس ماں بیٹی وچ کوئی اختلاف کوئی جھگڑا کوئی آپس وچ انہاں دا بغض یا کینہ کوئی نفرت کوئی آپس وچ ویر اے اج دے مولویاں پایا ہے اج دے ذاکراں پایا ہے اج دے انہاں روٹی ٹکر کھان دے جناب پج بنائے نے انہاں تانوں مخالفتاں چ پا کے آپ کھاندے پیندے نے ہستے کھیڑدے نے یاد رکھو میرے نبی دے اہل بیت دے درمیان آپس وچ کوئی اختلاف نہیں کوئی بغض نہیں کوئی کینہ نہیں حضرت علی دی شان اماں جی عائشہ بیان کر رہی ہیں نے حضرت فاطمہ دی شان اماں جی عائشہ بیان کر رہی ہیں نے یہ بغض دی نشانی ہے یہ کینے دی نشانی ہے اور میں تے کیا کرنا تینوں کسے نال بغض ہوئے کسے نال کینہ ہوئے کسے نال نفرت ہوئے کسے نال ویر ہوئے ایس مسجد دے دروازے وچوں کٹھیاں ہو دے نال باہر نکل کے وخا تو تے او دے نال کھڑا ہو کے نماز پڑھن نو تیار نہیں جدے نال بغض رکھنے کینہ رکھنے تے ایک دوجے نال بغض بھی رکھ دے سن تے شانہ بھی ایک دوجے دیاں بیان کر دے سن غلط بات ہے انہاں دے درمیان کوئی بغض نہیں کوئی کینہ نہیں کوئی نفرت نہیں کوئی لڑائی نہیں کوئی ویر نہیں یہ ساریاں گلاں جھوٹیاں بعد وچ لوکاں نے بنائیاں سنو حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہا دی شان عظمت مقام مرتبہ بیان کر دیاں نے اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا بیان فرماندیاں نے اگر اللہ دے پاک پیغمبر علیہ السلام دی چال ویکھنی ہوئے تے فاطمہ دی چال دیکھ لو فاطمہ جی دو چل کے آمدیاں انج لگدا جویں میرے نبی چل کے آ رہے ہیں حضرت فاطمہ دی چال میرے پیغمبر دی چال ورگی حضرت فاطمہ رضی اللہ عنہا دا اٹھنا بیٹھنا میرے نبی دے اٹھن بیٹھن ورگا اے اماں دی عائشہ گواہیاں دے رہیاں نے اور میرے پیغمبر علیہ السلام دے گھر وچ اماں جی فاطمہ رضی اللہ تعالی عنہا آمدیاں تے میرے پاک پیغمبر علیہ السلام اپنی بیٹی دا اگے بڑھ کے استقبال کر دے اپنی بیٹی نو بوسا دے دے اپنے کول اپنی مسند تے بٹھام دے تے اماں جی فاطمہ رضی اللہ تعالی عنہا دی عزت احترام کر دے میرے پاک پیغمبر علیہ السلام حضرت فاطمہ نال محبت تے پیار کر دے کون اماں جی فاطمہ رضی اللہ تعالی عنہا میں گل ایک سنان لگا اے دے وچوں ذرا دھیان کرنا عظمت بیان ہوئے گی حضرت فاطمہ دی بھی حضرت علی المرتضیٰ دی بھی شادی دا موقع آیا میرے پاک پیغمبر علیہ السلام نے حضرت علی رضی اللہ تعالی عنہ دے نال رشتہ اماں جی فاطمہ دا طے کیتا تے رشتہ طے کرن وقت میرے پیغمبر علیہ السلام حضرت فاطمہ رضی اللہ عنہا دے کو لائے تے آگے فرماندے نے فاطمہ میں تیرا علی نال رشتہ طے کر دیتا ہے تے حضرت فاطمہ نے نیوی پا لئی اور پتا جے نا بیٹیاں دا معاملہ اسی طرح دا ہویا کرتا ہے نیوی
پا لئی, اکھاں وچوں آنسو نکل آئے اور اما جی فاطمہ خاموش ہو گئیاں. تے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے سمجھیا شاید فاطمہ نو رشتہ پسند نہیں, یا شاید فاطمہ سمجھ رہی ہے کہ علی رضی اللہ تعالی عنہ مالی طور تے اتنے سٹرانگ نہیں, مالی طور تے اتنے جناب پاورفل نہیں, میرا رشتہ اتھے طے کر دیتا ہے. تے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے ایک جملہ ارشاد فرمایا. آپ فرماندے نے فاطمہ پتر پریشان نہ ہو, میں اپنے خاندان دے وچوں سب تو بہترین شخص نو تیرے نکاح واسطے چنیا ہے. ایتھو ایک تے اے پتہ لگا کہ میرے نبی نے حضرت فاطمہ واسطے اپنے خاندان وچوں سب تو بہترین شخص کا انتخاب کیتا, اور دوجا اس گل دا پتہ لگا کہ حضرت علی رضی اللہ عنہ نے جنہاں نو میرے پیغمبر علیہ السلام نے اپنے خاندان وچوں سب تو بہترین شخص قرار دیتا ہے. اور کون اما جی فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا نکاح ہویا حضرت علی رضی اللہ عنہ دے گھر وچ چلیاں گئیاں, لیکن دین دا عالم ہے وے, لیکن عبادت دا عالم ہے وے. خامن دی اطاعت بھی کر دیاں نے, بچیاں دی پرورش بھی کر دیاں نے, 5 وقت نماز بھی ادا کر دیاں نے, رات نو اٹھ کے تہجد بھی ادا کر دیاں نے, اور صرف اتھے بس نہیں, غلام تے لونڈی بھی گھر وچ موجود نہیں, چکی اپنے ہتھاں نال پیس دیاں نے, اپنے موڈے اتے مشکیزہ رکھ کے پانی بھی لے کے آمدیاں نے, پردے دا بھی اہتمام کر دیاں نے, پانی بھی مشکیزے چو لے کے آمدیاں نے, چکی اپنے ہتھاں نال پیس دیاں نے, آٹا خود گندیاں نے, روٹی آپ پکاندیاں نے, سالن آپ تیار کر دیاں نے, اپنے بچیاں تے اپنے خامن دی خدمت بھی کر دیاں نے, انہاں دی اطاعت بھی کر دیاں نے, اور عرش والے رب دی عبادت بھی کر دیاں نے. اور لوگوں اپنیاں بیٹیاں نو فاطمہ رضی اللہ عنہ دی سیرت پڑھایا کرو. حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہ دا تسی انہاں نو مطالعہ کروایا کرو. کون اما فاطمہ رضی اللہ تعالی عنہ, غربت دا اے عالم ہے, کوئی اے نہ سمجھے اور لو جی حضرت علی دی شان میں جو گستاخی پہ کر دینے, اے کوئی گستاخی نہیں. مالی طور تے ماڑیا ہونا اے کسے دی شان میں جو فرق نہیں پاندا, مالی طور تے کمزور کوئی بھی بندہ ہو سکتا ہے. میں پڑھیا سیرت دیاں کتاباں دے اندر حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ مالی طور تے کمزور نے, سارا دن محنت مزدوری کر دینے, تے رات نو ایک جناب ایک چلو بھر جو لے کے کر وچ آوندے نے. اس طرح دی مزدوری ہے, اینی کو مزدوری مل دی ہے, سارا دن محنت کر دینے, سارا دن مشقت کر دینے, تے شام نو چلو پر جو لے کے آندے نے. پر اما فاطمہ رضی اللہ تعالی عنہ نے اونا چلو پر جوانل گزارا کر لے ہے. کدی روٹی پک گئی, کدی کئی فاقے گزر گئے, پر زبان دے حرف شکایت نہیں لے آمدا. میں نو یاد آیا ایک دن میرے پیغمبر علیہ السلام نو بھوک نے بڑا ستایا ہے. میرے نبی اپنے گھروں نکلے, کئی دن ہو گئے نے, نبی پاک علیہ السلام نے کھانا نہیں کھادا, گھر وچ روٹی موجود نہیں, ہانڈی نہیں پکی, غربت دا عالم ہے وے. اور جناب تنگ دستی اس طرح دی ہے. میرے پیغمبر علیہ السلام باہر نکلے, اگے ابو بکر صدیق رضی اللہ عنہ نال ملاقات ہو جاندی ہے. ابو بکر کتل جا رہے ہو, اللہ دے رسول بھوک نے ستایا ہے, کر کھان نو کچھ نہیں. تے میرے نبی فرماندے نے ابو بکر میرا بھی یہ ہوئی معاملہ ہے. اگے چل پیندے نے, اگے حضرت عمر رضی اللہ عنہ نال ملاقات ہو جاندی ہے. عمر کتل جا رہے ہو, فرماندے نے سونیا بھوک نے ستایا ہے, کر کھان نو کچھ نہیں. اور توجہ کرنا, تسی آندے ہو خلافت دا حق ماریا, تسی آندے ہو حق کھا گئے, یہ کر گئے وہ کر گئے, اور جنہ دے کر کھان نو روٹی نہیں, اونا کسے دا حق کی مارنا ہے. حق ماریا
हुंदा प्लाजे बनाए हुंदे, हक मारिया हुंदा महल छत्ते हुंदे, हक मारिया हुंदा बिल्डिंगां बनाईयां हुंदियां, हक मारिया हुंदा दुनिया बनाई हुंदी। पर इत्थे ते आलम वे घर खान नूं कुछ नहीं। अल्लाह दे नबी फरमांदे ने आओ फलां सहाबी दे घर चलने आ, उन्हें कई बार दावत दी है, चलो आओ अज ओदे घर चलीए। जाके दरवाजा खड़खड़ाया, उन्होंने पता लगा मेरे पैगंबर अलैहिस्सलाम आए ने। बाग दा दरवाजा खोलिया, मेरे नबी नू बाग विच बिठाया, खजूरां पेश कीतियां, पानी पेश किया। सोने खाओ ते मैं खाना तैयार करवाना वा। फटाफट अंदर गए, गोश्त बनाया, उन्होंने भुनिया ते पकाया, लिया के मेरे पैगंबर अलैहिस्सलाम दे सामने रख दिता। तवज्जो फरमाना, मैं जड़ी गल दसना चाह रहा, मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम ने एक रोटी लई है, उस रोटी दे उत्ते दो पीस, दो टुकड़े गोश्त दे रखे ते इंज लपेट के नबी पाक घर वाले नूं आंदे ने, सोनिया ए फातिमा दे घर पहुंचा दे। कई दिन हो गए ने ओदे घर भी हांडी नहीं पक्की, कई दिन हो गए ने ओदे घर भी रोटी नहीं मौजूद। ए फातिमा दे घर पहुंचा दे। एहो जी आलम, एहो जी कैफियत। पर कदी हजरत फातिमा ने आके नबी पाक नूं शिकायत नहीं की। किथे मेरा विआह कर छड़िया जे, जिथे भुखी भुखे कदी नहीं आखिया, बाप नूं आके सताया नहीं, जबान ते हरफे शिकायत नहीं, बल्कि लब जांदा खांदियां ने ते अल्लाह दा शुक्र करदियां ने, नहीं लभदा सबर करदियां ने। ये तरबियत कीती है मेरे मुहम्मद रसूलुल्लाह ने सल्लल्लाहु अलैहि वसल्लम। इंज दी तरबियत दी जरूरत है अज साडी औलाद नूं भी। अल्लाह सानू करन दी तौफीक अता फरमाए। साडा ते हाल है वे ना, असी बच्चियां नूं टोरने आ ते नाल कह के घलने आ, परेशान नहीं होना। कोई माड़ी जी भी गल करे तो चार सुनाई, तेरे भरा पिछे चार पांच मौजूद ने, तेरा प्यो मौजूद है, टेंशन नहीं लेनी। पर मेरे पैगंबर अलैहिस्सलाम ने कम नहीं किया। एक दिन लिखिया सीरत दियां किताबां, हजरत फातिमा रजी अल्लाह तआला अन्हा दी सीरत लिखे, मेरे पैगंबर अलैहिस्सलाम दे घर एक दिन हजरत फातिमा आ गई। चेहरे दे तेवर बदले हुए ने ते मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम फरमांदे ने, फातिमा की गल है? परेशान परेशान है, चेहरे दे तेवर दसदे ने कोई हालात ठीक नहीं। आंदियां ने अल्लाह दे नबी जी, मेरे वालिद मोहतरम अली ने मैनू इंज आखिया, अली ने ऐ कीता, अली ने ओ कीता, जिमें आदत हुंदी है बीबियां दी। सोनिया साड़ी लड़ाई हो गई, अल्लाह दे नबी जी झगड़ा हो गया ते मैं घर आ गई हाँ। मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम ने उसे वक़्त फरमाया, फातिमा फौरन अपने घर चला जा, मुहम्मद नू पसंद नहीं कि मुहम्मद दी बेटी खामन तो नाराज होके घर आवे, फौरन अपने घर चली जा। अम्मा जी फातिमा रजी अल्लाह अन्हा ने अपने बाप की इताअत की, अगो अखां बोलो नहीं वखाइया, ये नहीं आखिया मैं मरनी है भाई, तेनू अब्बा पता कोई नहीं, तू अपन रिश्तेदारियां निभांदा फिरना। बाप की इताअत, बाप की फरमा बरदारी। वाह खदीजातुल कुबरा रजी अल्लाह तआला अन्हा, ऐजे मां जिन्ने इस बेटी की तरबियत की थी। कौन अम्मा जी? फातिमा तो ज़हरा रजी अल्लाह तआला अन्हा, मेरे पैगंबर अलैहिस्सलाम दी राजदान बेटी फातिमा। अल्लाह दे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम आखिरी बीमारी के अंदर ने अम्मा जी फातिमा रजी अल्लाह तआला अन्हा तशरीफ ले आईया ते अल्लाह दे पैगंबर अलैहिस्सलाम ने ना अपने करीब कीता ते कान में एक गल की, रोन लग पईया। फिर मेरे पैगंबर ने करीब कीता, फिर कान में गल की, हसन लग पईया।
تے اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام علیہ زندہ نے تے اما جی عائشہ فرماندیاں نے میں پوچھیا فاطمہ نبی علیہ السلام نے تیرے نال کیڑی بات کی تھی تو رون لگ پئی، پھر تیرے نال کیڑی بات کی تھی تے تو ہسن لگ پئی؟ اما جی فاطمہ فرماندیاں نے اے میری ماں عائشہ میرے باپ نے میرے نال راز دی بات کی تھی ہے میں تواڈے نال نہیں کراں گی، میں نہیں دساں گی، میرے باپ نے راز دی بات کی تھی۔ اور کوئی گل سمجھ آئی جے کہ نہیں؟ آج تربیت بیٹیاں دی تربیت اس انداز نال کر، اما جی میں نہیں دسنی میرے باپ نے راز دی بات کی تھی۔ چند دن گزرے میرے پیغمبر دنیا تو رخصت ہو گئے، انا للہ انا الیہ راجعون۔ پھر کسے مجلس وچ اما جی عائشہ تے حضرت فاطمہ کٹھیاں ہوئیاں تے فرماندیاں نے فاطمہ میں او گل پوچھ لواں جیڑی نبی پاک نے تیرے نال راز دی کیتی سی؟ مقصد یہ سی کہ اگر کوئی بات علم والی میرے نبی نے دسیے تے عائشہ کدے او دے تو محروم نہ ہو جائے، مینوں بھی پتہ چل جائے آپ نے کی فرمایا ہے۔ تے اما جی فاطمہ فرماندیاں نے ہاں اما جی ہون میں دس دے مانگی، ہون میں دس دے مانگی تے نال فرماندیاں نے میں اے دی وجہ بھی نال دساں گی کہ میں اودو کیوں نہیں دسی۔ اچھا دس پتر کی آکھیا نبی پاک علیہ السلام نے؟ فرماندیاں نے جدو میں آئی تے نبی پاک علیہ السلام نے میرے کان وچ فرمایا فاطمہ ہن تیری میری جدائی دا ویلا آ گیا ہے، میں دنیا چھڑ کے جا رہا ماں، میں دنیا تو رخصت ہو رہا ماں، ہن میری تیری جدائی دا وقت آ گیا ہے۔ تے میں بیٹی سا میں رون لگ پئی تے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے پھر مینوں قریب کیتا، فرمایا فاطمہ رونا، میرے خاندان وچوں تو پہلی ہوئیں گی جڑی مینوں آ کے ملیں گی۔ تے پھر میں ہسن لگ پئی کہ چلو یہ اچھی بات ہے، جدائی زیادہ لمبی نہیں ہوئے گی، میں جلدی اپنے باپ نو جا ملیں گی۔ اور لکھیا سیرت اندر 6 مہینے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی وفات تو بعد اما جی فاطمہ زندہ رہیاں، 6 مہینے تو بعد فوت ہو گئیاں۔ حضرات اما جی فاطمہ فرماندیاں نے اما جی میں تو انو دساں میں اودو یہ بات کیوں نہیں دسی؟ ہاں فاطمہ دس۔ فرمان لگیاں میں تے بیٹی ساں، تسی بیوی سو تے بیویاں دا خامنداں دے نال ایک الگ تعلق ہویا کردا ہے، اگر میں تانوں اودوں دس دی تے ممکن سی تہاڈا دل دکھدا، ممکن سی تانوں تکلیف پہنچ دی، ممکن سی تسی پریشان ہو جاندیاں تے فاطمہ نہیں سی چاہندی کہ میرے باپ دی بیوی تے میری ماں پریشان ہوئے، میرے باپ دی بیوی تے میری ماں کسے تکلیف وچ مبتلا ہوئے، اس واسطے میں اودوں اے بات تانوں نہیں سی دسی۔ آج نبی پاک فوت ہو گئے نے، میں دسنی ہاں بھئی کہ نبی علیہ السلام نے مینوں اپنی وفات دی خبر دیتی اور پھر اے دسیا کہ کل انشاءاللہ جلدی تو مینوں آ کے مل جائیں گے۔ اے ہے اما جی فاطمہ رضی اللہ عنہ کی آواز کٹ ہو گئی، آواز تھوڑی زیادہ کریں۔ حضرت فاطمہ رضی اللہ عنہ میرے پیغمبر دی رازدان بیٹی فاطمہ الزہرا رضی اللہ عنہ اور میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے نال دین وچ استقامت کنی کو ہے اما جی فاطمہ نو؟ اے گلاں اپنیاں بیٹیاں نو دسیا کرو تاکہ جویں دے حالات بن رہے نے اینا حالات دے اندر کدرے دین تو پھر نہ جان، کدرے دین تو منحرف نہ ہو جان۔ جننے تسی میرے بھائی بزرگ ویر آئے ہو اور میریاں ماما پہنا آئیاں نے، میں تو انو درخواست کرنا چاہنا اپنیاں بیٹیاں دیئے تربیت کرو کہ پترا جتھے اسی تینو ویا رہے ہیں اگر اوتھے تیرے دین نو خطرہ ہوئے، تیرے ایمان نو خطرہ ہوئے،
تیرے اسلام نو خطرہ ہوئے دنیا دا سب کچھ قربان کرنا پوے اترا قربان کر دئی پر دین نہ چھڈی ایمان نہ چھڈی اسلام نہ چھڈی اللہ اللہ گل آئیے تے ایک باپ دی گل سنا دیاں پھر میں اماں جی فاطمہ دی بات سناواں گا حضرت سعید بن مسیب کو رضی اللہ رحمت اللہ علیہ تابعی نے انہاں دی بیٹی بڑی عالمہ فاضلہ تسی اپنی بچیاں دے رشتے کر دے ہو نا ذرا دھیان کریا کرو میں اگے بھی کئی دفعہ بات کی تھی ہے پڑھا کے دین سمجھا کے قرآن دے ترجمے پڑھا کے حدیثاں میرے نبی دیاں پڑھا کے دین سمجھا کے مگروں دی باں پھڑا چھڑ دے ہو مشرکان دے ہتھاں چ اونا دیاں باں پھڑا چھڑ دے ہو فاسق و فاجر لوگاں دے ہتھاں چ جڑے بے نماز بدعتی شرک کرنے والے کی فائدہ تیرا تربیت کرن دا تے تعلیم دلوان دا جے مگروں تو اپنیاں برادریاں ہی رکھنیاں سن کانو بچی نو قرآن پڑھایا حدیث پڑھائی مگروں مشرکانہ ٹور چھڑ دے ہو او جی میری رہ نہیں ہوندی میری برادری ہے میرا خاندان ہے تیری برادری تیرا خاندان قرآن حدیث نہ لو اگے ہو گیا خدا را بچیاں دے رشتے کر دے ویلے ویکھیا کرو مشرکانوں تے نہیں دین لگے بدعتیاں تے نہیں دین لگے شرابیاں تے نہیں دین لگے جواریاں تے نہیں دین لگے حضرت سعید رضی رحمت اللہ علیہ دی بیٹی بڑی عالمہ فاضلہ حسینہ و جمیلہ خوبصورت خلیفہ ہارون الرشید دے پتران دا رشتہ آ گیا کی دا رشتہ آ گیا اور جان دے ہو خلیفہ ہارون الرشید نو خلیفہ وقت دا حاکم شہزادیاں دا رشتہ آ گیا باپ نے چٹا جواب دے دیتا میں نہیں کرنا میں نہیں کرنا جواب دے دیتا مسجد دے اندر جیڑے طالب علم حدیث پڑھ دے سن حضرت سعید کل ایک دن ایک طالب علم نو ویکھیا غیب 2 دن 4 دن کوئی 4-6 دن بعد طالب علم واپس آیا استاد پوچھتے نے کتھے سے اینے دن نظر نہیں آیا شاگرد نے پوچھے کہنے لگا استاد جی میرے تے ایک مصیبت آ گئی میں او دے وچ مصروف سا کی مصیبت آئی کہنے لگا میری بیوی فوت ہو گئی تو میں اس مسئلے چ مصروف سا اس واسطے 4-5 دن نہیں آیا حضرت سعید فرماندے نے اگوں دا کی پروگرام ہے نکاح نہیں کرنا بیوی فوت ہو گئی کہنے لگا جی نکاح تے کرنا ہے ان کو لباں گا کو بی بی کو لب جائے اچھی جی تے نکاح کر لواں گا فرمان لگے جے میں تینوں اپنی بیٹی دا رشتہ دے دیاں تے کی خیال ہے وہ اندر تہاڈی بیٹی میرے واسطے جنوں شہزادے نہیں پا سکے میری اتھے وقت کی ہے میرے تے کر کھان نو بھی کچھ نہیں میرے تے کر رہن واسطے بیڈ بھی نہیں میرے کر وچ شوکیس بھی نہیں میرے کر وچ کلین بھی نہیں میرے کر وچ پتھر تے چپساں بھی نہیں میرا تے کر کچا تے جناب کلی ہے میں تے کر دی اندر مسکینی دی زندگی گزارنا میں تہاڈی بیٹی نال نکاح میرے میں کتھے تے تہاڈی بیٹی کتھے فرماندے نے روٹی کھوا لیں گا آندے جی روٹی تے چلو کھوا ہی لواں گا جتھوں آپ کھاواں گا اونوں بھی کھوا لواں گا فرماندے نے اینے حق مہر وچ جا میں تینوں اپنی بیٹی دا نکاح دے دیتا کسے پوچھیا حضرت جی تساں شہزادیاں دا رشتہ ٹکرا دیتا اور ایک ایسے شاگرد دے نال بچی ویا دیتی جدے کول دنیا دی شے کوئی نہیں
اور دی بیوی فوت ہوئی ہے دوجی دی شادی ہے تے تسی او دے نال اپنی بچی ویاہ دتی ہے سمجھ نہیں آئی گل فرمان لگے خلیفہ دے محل دے اندر میری بیٹی نو جدوں لالو جوہر نظر آنے سن خلیفہ دے محل دے اندر میری بیٹی نو جدوں دنیا دا مال نظر آنا سی خلیفہ دے محل دے اندر جدوں دنیا دیاں آسائشاں نظر آنیاں سن مینوں ڈر سی کدھرے میری بیٹی دا ایمان نہ جاندا رہے میں اے دے نال ویایا ہے کہ میری بیٹی رکی سکی کھا لوے گی پر او دا ایمان دے محفوظ رہے گا اور کبھی تم ہی فکر کیتی ہے اور میرے نبی نے بھی حضرت فاطمہ نو ویایا ہے بڑے بڑے امیر رشتے موجود نے بڑے بڑے دولت مند رشتے موجود نے بڑے بڑے مال والے صحابہ موجود نے پر میرے نبی نے انتخاب کیتا تے کدا علی المرتضی رضی اللہ تعالی عنہ جڑے مالی اعتبار نال اینے مضبوط نہیں پر میرے نبی نے ایمان ویکھیا اسلام ویکھیا کون اماں جی فاطمہ استقامت ویکھنیاں چھوٹی عمر ہے اماں جی فاطمہ رضی اللہ عنہ دی مکے تے اندر کافراں نے میرے نبی نو شیب ابی طالب وچ معصور کر دیتا ہے کنی دیر 2-2.5 سال قید کیتی رکھے ہے تے میرے نبی دا سارا خاندان بھی نال سے نا میرے نبی دیاں بیٹیاں بھی نال نے میرے نبی دیاں بیوی بھی نال ہے میرے پیغمبر دا سارا خاندان نال ہے اماں جی فاطمہ بھی میرے نبی دے نال نے پر اپنی زبان تے شکایت دا حرف نہیں لے آندا اسلام تو پیچھے نہیں ہٹیاں تکلیفاں برداشت کیتیاں نے مصیبتاں برداشت کیتیاں نے تنگ دستیاں برداشت کیتیاں نے فقر و فاقے برداشت کیتے نے قید و بندیاں مصیبتاں بچپن دی عمر وچ برداشت کیتیاں نے پر اسلام تو پیچھے نہیں جے ہٹیاں اور کون اماں جی فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ میرے پیغمبر علیہ السلام بیت اللہ وچ نماز پڑھ رہے ہیں اماں جی فاطمہ نو کسے آ کے دسیا فاطمہ تیرے باپ سجدے دے اندر گئے نے انہاں دے اوتے کافراں نے ایک اونٹ دی گندی بھری ہوئی اوجری لے آ کے رکھ دیتی ہے تے اللہ دے نبی سجدے نہیں اٹھ پا رہے اماں جی فاطمہ دوڑ دیاں آئیاں نے نالے اپنے چھوٹے چھوٹے ہتھاں دے نال اس اوجری نو ہٹاندیاں نے نالے نہ کافراں واسطے بد دعاواں کردیاں نے میرے پیغمبر علیہ السلام تو اوجری نو ہٹایا میرے پیغمبر علیہ السلام نو نال لے کے کرائیاں اس عالم دی اندر اینیاں تکلیفاں مصیبتاں پریشانیاں دیکھیاں پر اماں جی فاطمہ نے ایمان نہیں چھڑیا اسلام نہیں چھڑیا اے وہی وجہ ہے کہ پھر میرے نبی نے فرمایا نا آپ فرماندے نے فاطمہ تو سیدۃ النساء اہل الجنہ فرمایا جنت دیاں عورتاں دی سردار اللہ نے فاطمہ نو بنا دیتا ہے اے مقام ایمان دی بدولت نصیب ہویا ہے اسلام دی بدولت نصیب ہویا ہے ایک اور گل کراں میرے پاک پیغمبر علیہ السلام وفات پا گئے توجہ ہے بڑی توجہ کرنا گل بڑی اہم کر لگا میرے پاک پیغمبر علیہ السلام فوت ہو گئے اماں جی فاطمہ رو رہی ہیں تے روندیاں فرماندیاں نے بلال آج کیویں تساں نبی دے اوتے مٹی پا دیتی اے بلال زید آج کیویں تساں میرے نبی نو دفن کیتا تواڈے کلیجے کیویں برداشت کر لیا جدوں تسی بھوک پر کے میرے نبی تے مٹی پا رہے سو رو رہیاں نے پر اماں جی فاطمہ رضی اللہ تعالی عنہا نے میرے نبی دی وفات اتے وین پائے اچھی بولو ماتم کیتا اکھاں وچوں آنسو بہ جانا اے اسلام دے خلاف نہیں
اکھاں چ آنسو تے غم وچ بہ ہی جاندے نے، اور بیٹیاں تے ویسے ہی نرم دل ہویا کردیاں نے، ماں باپ دی محبت بیٹیاں تے دل وچ زیادہ ہویا کردی ہے۔ پر میرے نبی علیہ السلام اور جنہ کو صدمہ نبی پاک دی وفات دا اما جی فاطمہ نو ہے، شاید کوئی دوسرا صدمہ ہوئے گا۔ میں پڑھیا 6 مہینے زندہ رہیاں میرے نبی تو بعد، 6 مہینے اما جی فاطمہ نو کسے ہستیاں ویکھے ہی نہیں، ہستیاں نہیں ویکھیا۔ اینا صدمہ، پر اس صدمے دے وچ بھی اما جی فاطمہ نے ماتم کیتا، وہن پائے، دوڑے تے مرثیے پڑے، اچھی بولو، کپڑے پھاڑے، گریبان چاک کیتے، اپنے رخساراں تے تھپڑ مارے، اپنے بال نوچے، نہیں صبر دا کمال دا مظاہرہ کیتا ہے اما جی فاطمہ تو زہرا نے، کیونکہ سبق سکھایا سی محمد رسول اللہ نے صلی اللہ علیہ وسلم۔ جیڑا آج اما جی فاطمہ نال محبت دا اظہار کردا ہے، ایمان نال دسو سینہ کو بھی کر سکدا ہے؟ اوے او ماتم سال بسال کر سکدا ہے؟ نہیں کر سکتا۔ سانو لوگ آندے نے تانوں غم نہیں حسین دا، تانوں غم نہیں اہل بیت دا، غم ہے پر اسی انج دے کم نہیں کردے۔ کیوں؟ کیونکہ اہل بیت نے نہیں کیتے۔ جے اہل بیت کیتے ہوندے تے اسی بھی کر کے وکھاندے، اما فاطمہ نے نہیں کیتے۔ کون اما جی فاطمہ رضی اللہ تعالیٰ عنہا؟ دنیا دا حرس کو نہیں، میں پچھلے جمعے بھی دسیا سی، جڑے آندے نے نا باغ فدق پیچھے 6 مہینے ابو بکر رضی اللہ عنہ نال ناراضگی کر لئی، میں سمجھنا ہے اے ہو جے پاگل جڑے اے ہو جی گل کردے نے اما جی فاطمہ دی شان وچ گستاخی کردے نے۔ کیوں؟ اما جی فاطمہ نو دنیا دا حرس، بولو لالچ، ہوس، دسیا سی نا میں پچھلے جمعے کہ غلام لین گئیاں، دسیا سی کہ نہیں سی دسیا؟ غلام لین گئیاں، ابا جی غلام، حضرت علی فرماندے نے انہاں نو غلام دیو، چکی پیس پیس کے ہتھاں وچ چھالے بن گئے نے، مشکیزہ چک چک کے کندھے تے نشان بن گئے نے، کوئی غلام مل جائے، کوئی لونڈی مل جائے، فاطمہ لئی آسانی ہو جائے گی۔ نبی پاک فرماندے نے فاطمہ 33 بار سبحان اللہ، 33 بار الحمدللہ، 34 بار اللہ اکبر پڑھ لیا کر، راتی سو لگیا، اللہ سارے دن دی تھکاوٹ دور فرما دے گا۔ اما جی فاطمہ نے پرت لونڈی تے غلام دا مطالبہ نہیں کیتا، دنیا دی حوث نہیں، دنیا دا لالچ نہیں۔ اور دنیا دی حوث تے لالچ دی گل سناواں آسان، میرے پاک پیغمبر علیہ السلام تشریف لے آئے سفر تو، نبی علیہ السلام دی عادت مبارکہ اپنی بیٹی دے گھر پہلا ہوندے، سلام کر دے، حال چال پوچھ دے، نواسیاں نو مل دے، مسجد جام دے، نماز پڑھ دے، پھر بہ جان دے، صحابہ ہوندے، ملاقات کر دے، پھر نبی پاک اپنے گھر جاندے۔ تے نبی علیہ السلام دی آمد ہے، اما جی فاطمہ رضی اللہ تعالی عنہا نے ویکھیا کہ میرے باپ آ رہے نے تے میں اپنے ابا جی دا استقبال کرنی ہاں، تے ایک نواں پردہ نقش و نگار والا خوبصورت پردہ منگوایا، انہوں کر دے دروازے دے تے لٹکا دیتا، ایک چاندی دی زنجیر منگوائی، اپنے گل وچ لاکٹ لٹکا لیا، میرے ابا جی آ رہے نے، میں اپنے باپ دا استقبال کران گی۔ میرے پاک پیغمبر علیہ السلام جدوں واپس تشریف لے آئے، اما جی فاطمہ انتظار دے اندر نے، گھر دے دروازے تے میرے نبی پہنچے، ویکھیا پردہ تبدیل ہو چکے ہے، نقش و نگار والا پردہ لٹکی ہے، دنیا دی جھلک میری بیٹی دے گھر وچ نظر آ رہی ہے، تے میرے پیغمبر علیہ السلام نو اے بات پسند نہ آئی، میرے نبی علیہ السلام اوتھوں ہی واپس تشریف لے جاندے نے، تے میری اما فاطمہ رضی اللہ تعالیٰ عنہا اے بھی تے میرے نبی دی بیٹی سن، تربیت یافتہ سن، سمجھ گئی میرے باپ نو کیڑی چیز پسند نہیں آئی، فوراً
اپنی او جناب گلے وچوں زنجیر اتاری، اپنا لاکٹ اتاریا، پردہ اتار کے تے انہوں غلام دے ہاتھ دیتا، فرمایا جا میرے پیغمبر مسجد میں تشریف لے گئے تے نبی علیہ السلام دے کول جا، نبی پاک نو جا کے کہے فاطمہ نے اے پردہ تے اے لاکٹ بھیجی ہے، تے فاطمہ کہندی ہے سونیا جیڑی شے تانوں پسند نہیں او فاطمہ نو بھی پسند نہیں، اینو ویچ کے اے دے پیسے اصحاب صفہ وچ تقسیم فرما دیو۔ اور جن نے ایک خوبصورت پردہ اپنے باپ دی ناراضگی جو گھر لٹکانا پسند نہیں کیتا، اور باغ دی ناراضگی وچ 6 مہینے ناراض کس نہ رہ سکدیاں نے؟ غلط بات کر دے ہو۔ کون اماں جی فاطمہ جیڑی میں شروع چاہت پڑھی سی، میں او دی بات کر کے بات ختم کراں۔ گھر دے اندر حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ مزدوری کر کے آئے، چلو پر جو لبے، رات نو لیٹ کر وچ آئے، جو گھر آئے اما فاطمہ رضی اللہ عنہا نے چکی پیسی، آٹا بنایا، آٹا گنیا، روٹی پکائی تے روٹی حضرت علی اگے رکھی، حضرت حسن و حسین نو کھانا کھلایا، کھانا انہاں کھا لیا تے جدو اماں جی فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ دی واری آئی، روٹی پکائی تے کھان لگیاں، دروازے تے دستک ہوئی، اے واقعہ سیرت نگاراں لکھے ہے، دروازے تے دستک ہوئی تے ایک بندہ آندا میں مسکین ہاں مینوں کھانا چاہیے، جیڑی روٹی اپنے لئے پکائی سی مسکین نو دے چھڑی، پھر آٹا گنیا، پھر روٹی پکائی تے جدو کھان لگیاں دروازے تے دستک ہوئی، جی میں یتیم ہاں مینوں کھانا چاہیے، او کھانا انہوں دے دیتا، پھر روٹی پکائی، کھان واسطے بیٹھیاں، دروازے تے دستک ہوئی، اور جی میں محتاج ہاں قیدیاں، کھان نو کچھ نہیں مینوں کھانا چاہیے، او جیڑی روٹی پکائی انہوں دے دیتی، پیچھے جو ختم ہو گئے، آٹا ختم ہو گیا۔ اماں جی فاطمہ بھکھیاں ہی سو جاندی ہیں، بھکھیاں ہی بولو لا تیری کو جنانی اج بھکھی سو کے خیر منا کے بخا، ایتھے ایک ٹائم بھکھی رہنی تے دور دی گل ہے، مرغ مسلم ایک دن نہ پکے بتاؤں پک جاندے گھر وچ طوفان آ جاندے، کیوں جی ہیں جی گل ہے نا، سارے مندے ہو سارے دی گھر دی کوئی کہانی ہے، ایتھے طوفان آ جاندے۔ اما فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ بھکھیاں سو جاندی ہیں، اتلو اما فاطمہ نے روٹی دے کے بستر تے لیٹیاں، جبرائیل قرآن لے کے محمد تے آ گئے صلی اللہ علیہ وسلم، تے رب دا قرآن کی آندا ہے ان الابرار یشربون من کاس کان مزاجہ کافورا این یشرب بها عباد اللہ یفجرونها تفجیرا یوفون بالنذر ویخافون یوما کان شرہ مستطیرا ویطعمون الطعام علی حبہ مسکین ويتيما وأسيرا إنما نطعمكم لوجه الله لا نريد منكم جزاء ولا شكورا۔ اے میرے محمد صلی اللہ علیہ وسلم، نیک لوگاں دی نشانی ہے وے، اللہ کی نشانی ہے، فرمایا او مسکیناں نو کھانا کھلاندے نے، یتیماں نو کھانے کھلاندے نے، قیدیاں نو کھانے کھلاندے نے، تے نال کہندے نے انما نطعمکم لوجہ اللہ، اوے اسی تانوں کھانے ووٹ لین واسطے نہیں کھواندے۔ اج کل چل دیاں نے پئیاں بریانیاں دیاں پلیٹاں اور بوتل
بوتلاں چل رہی نے ووٹ ویچن والے ہو بریانی پیچھے تے بوتلاں پیچھے اور خریدن والے ہو سن اہل بیت دا مقام کیے اے بکاؤ نہیں تو تے بکاؤ مال بن جانا ہے جتوں کھان نو لبے تو آدھے پیچھے ٹور پینا ہے ویخ اہل بیت دی شان کیے اے اہل بیت کھانے کھلاندے نے تے رب گوائیاں دیندا ہے انما نطعمکم لوجہ اللہ انما نطعمکم لوجہ اللہ و اسی تانوں دنیا واسطے نہیں کھلاندے اسی تانوں کھلانے تے رب دی رضا واسطے کھلانے اور رضا بھی ایسی چاہی دیئے لا نرید منکم جزاء ولا شکورا نہ سانوے چاہی دے کہ تسی ساڑھا تھینک یو کرو شکریہ ادا کرو نہ تو آڑے کو کوئی بدلہ چاہی دے نہ تو آڑے کو کوئی ووٹ چاہی دے نہ کوئی حمیت چاہی دیئے نہ کوئی شکریہ دی طلب ہے اسی تے جو بھی تو انہوں کھلانے ہیں عرش والے دی رضا واسطے کھلانے ہیں اماں جی فاطمہ نے کھانا کھلایا رب نے قرآن بنا دیتا اینی میں نبی دے اہل بیت کون کہیں دے اہل حدیث اہل بیت نو نہیں مانتے مننے پر اسی حضرت فاطمہ دے نا دیاں ٹھوٹیاں نہیں پڑھ دے آگ کیوں نہیں پڑھ دے اس واسطے کہ حضرت حسن نے نہیں پڑھیاں گج کے آکو حسین نے نہیں پڑھیاں اما فاطمہ دی بیٹی ام کلثوم نے نہیں پڑھیاں میری فاطمہ دے خامد حضرت علی نے نہیں پڑھیاں اسی کیوں پڑھیے اسی اہل بیت نو ماننے ہیں جیڑا کام اہل بیت نہیں کیتا او اساں کرنا ساڑھے لئے جائز اللہ سانو اہل بیت نال سچی محبت کرن دی توفیق عطا فرمائے اللہ اہل بیت دا مقام سمجھ کے انہاں دے نقش قدم تے چلن دی توفیق عطا فرمائے سبحان ربک رب العزت